آسمان تے چاند موجود، ارد گرد ستارے موجود، ان رحمت والے نبی اپنے یاد دے نال چل دے پنا. آپ نے فرمایا پیارے ابو بکر یار سامنے دیکھ کے کون لوگ ہیں؟ حضرت ابو بکر نے عرض کی تھے میرے پیارے محبوب ایتا یہودی ہیں، انہیں تا چھوٹا جیاں بچہ ہے، بیمار تے لاچار ہے، زندگی دے آخری لمحات فوت تھیون والا ہے. آپ نے فرمایا ابو بکر میں تمام جانے واسطے رحمت بن کے آیا، یار پتہ کریں دے ہیں. کملی والے چل دیاں یہودی دے مجمع دے اندر پہنچ گئے نا. آپ نے جٹھے بچہ چار پائی تے لے کیا ہوا ہے، بے ہوشی دا عالم ہے، زندگی دے آخری لمحات انہا والد پیرے والے پسے کول بے کے تورات کھول کے تورات دی تلاوت کر رہی ہے. روندا بھی بیٹے پتر جدا پیا تھی دے اکی چوہاں سوپے نکل دینا. رحمت والے نبی دی نگاہ مبارک اٹھی ہے، زمانہ تے قرآن پاک دا لیکن تورات دی تلاوت کر رہی ہے. حضور نے فرمایا یا یہودی حل وجدت صفتی و ناتی و اسمی و مخرجی فیہا. اے یہودیہ کہتا تورات اندر میرا ذکر نہیں پڑھا. یہودی نے فوراً انکار کر دیتے لا ادری میں نہیں پڑھا. اتنے کئی بے ہوش بچہ، لاچار بچہ، خوش نصیب بچہ جلدی نال اٹھی بیٹھے. اٹھی کہتے محبوب قذب ابھی میرا ابا جھوٹ پیا بلیں دے، میں تے تورات دے اندر، انجیل دے اندر، زبور دے اندر، قرآن پاک دے اندر توڑا ذکر تے توری جماعت دے تذکرے پڑھی پیاں. آپ نے فرمایا بیٹا اگر میرے چرچے پڑھی پئی کل میں نبی دا کلمہ کیوں نہیں پڑھدا؟ بچہ رو دیا دے محبوب اگر تیادہ کلمہ پڑھ گنا میرا ابا میں کو اپنا پتر کوئی نہ بنے سی. حضور نے فرمایا بیٹا کلمہ پڑھنا تیرا کم، اج کل بات پہ کو اپنا پتر بناونا میں کملی والے دا. الحمدللہ وکفا والصلاة والسلام علی عبادہ الذین اصطفى. اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. وما ارسلناک الا رحمتا للعالمین. قال اللہ تعالی فی مقام آخر إنا ننزلنا الذكر وإنا له لحافظون. قال الله تعالى في مقام آخر يا أيها الذين آمنوا توبوا إلى الله توبة نصوحا. صدق الله وصدق رسوله النبي الأمين الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. جب میں کہتا ہوں کہ یا اللہ میرا حال دیکھ، حکم ہوتا ہے کہ اے بندہ تو اپنا نامہ اعمال دیکھ. یوں تو سب نبی اچھے، کلیم اچھا، خلیل اچھا، مگر ان سب نبیوں میں وہ مکے کا یتیم اچھا. گناہگاروں نہ گھبراؤ، سیاہکاروں نہ شرماؤ، سنو آواز کانوں میں یہ آتی ہے محمد کی. گناہگاروں کو جنت پہ کھڑے دربان روکیں گے، حکم ہوگا کہ آنے دو یہ امت ہے محمد کی. سادہ کم قرآن سناون تے کوئی مننے جانا مننے، دعائیں جانی ماری اویسی جڑا حد قرآن دی بننے. اے قرآن نورانی شیشہ جڑا رب دا راہ وکلاوے، اس نو جڑا پڑھے تے عمل کرے او سیدھا جنت جاوے. سب ساتھی
عقیدت محبت اور عبادت دی نیت نال توجہ نال اچھی آواز نال درود پاک پڑھ میرے انتہائی واجب الاحترام لائق قصت تقریم دوستو بھراوو بزرگوں ملک دی عظیم دینی درسگاہ دارالعلوم محمدیہ رجحان سالانہ اجتماع دے اندر کئی مرتبہ اپنے بزرگیں نال حاضری دا اتفاق حاصل ہوئے آج بھی یقیناً میرے دل کو بہت زیادہ خوشی ہے شاید کہ میں وہ بیان نہیں کر سکتا میرے برادر پیر طریقت راہبر شریعت ولی کامل ولی ابن ولی حضرت مولانا پیر رحمت الرحمن درخواستی صاحب دامت برکاتہم دا حکم تھیا اور میں حاضر تھی گیا اور بہت زیادہ خوشی ہے پہلی مرتبہ اس سٹیج تے تقریر دا موقع مل دیئے لیکن تہاڈی ادھی توجہ میرے والے پاسے تے ادھی رستے سے ایک دفعہ تو کو ایک منٹ دے داؤں نہیں دے گی ایک منٹ دے گی کیونکہ تقریر میری دے بقایا بچن 24 منٹ تو میں 24 منٹ تو رہنا گال کرے ساں اگر انہیں نیوے دے دے میرے والے پاسے دیکھو مرشد کی زیارت کرو تے اچھی سبحان اللہ یا کو یہ چس نہیں کیونکہ میرے بزرگیں دا مزاج ہے اکثر دوست جان دن اللہ انہیں دی عمر دراز فرماوے یادگار اسراف حضرت مولانا قاری عبدالخالق علی پوری صاحب کئی عرصہ اتھا رجحان کی سٹیج تے تشریف گنندے رہن اور اس وقت پیر طریقت راہبر شریعت ولی کامل حضرت علامہ مولانا پیر سیف الرحمن درخواستی رحمت اللہ علیہ سٹیج تے ہوں گیا اللہ انہیں دی قبر منور فرماوے اور تساں جی میں انہیں بزرگیں دا ساتھ لیتے ایویں 20 منٹ میرا ساتھ ہی دے کے اچھی سبحان اللہ میرے بعد بہت بڑے بڑے خطیب ہیں میرے برادر مخدوم العلماء حضرت مولانا عبدالقدوس قدوسی صاحب علی پرتوں شہزادہ خطیب ہے وہ تشریف گھن ہیں انشاءاللہ وہ بھی سٹیج تے آوے سن میں تو پہلے خطیب دل پذیر حضرت مولانا عبدالغفار حیدری صاحب بیان فرماریان ان تارے سامنے بڑا روشن چہرہ حضرت مولانا اسلم سلمی صاحب تشریف گھن ہیں اور مجاہد اسلام خطیب اسلام حضرت مولانا عبدالصمد درخواستی صاحب بھی تشریف فرمائیں میں وقت نہیں سارے علماء بزرگیں دا نا گنا اور میرے بزرگیں دے بہت ہی پیارے دوست حضرت مولانا زکریا عمرانی صاحب وہ بھی سٹیج تے جلوہ افروز ہیں تو سا میرا تھوڑا تعاون کرے سو اچھی سبحان اللہ سو تے میں ایویں جلدی نال چلساں جی میں سی پیک تے گلی چل دی ہے اے سبحان اللہ نہیں کم از کم اتنی سبحان اللہ کو جو رجحان دے طول پلازے تک آواز ہوئی ہے اللہ تو کو سلامت رکھے کیونکہ وقت جرولے تھوڑا ہوئے اون والے بندہ چاندے بھی سفر زیادہ ہے حیدری صاحب بھی میں سی پیک تے چڑھاں موٹر وے تے چڑھاں تے جلدی سفر طے کراں میں بھی میں آدھا مختصر وقت جی میں بس اسٹینڈ تے گڈی دے پچھو گڈی ہوندی ہے میں الحمدللہ سٹیج تے خطیب دے پچھو خطیب ہے تے تو صحیح سبحان اللہ اچھی آخری رہا ساری رات انشاءاللہ پیر سے تو کو جگوے سے اللہ تو کو سلامت رکھے فرمائے بسم اللہ الرحمن الرحیم وما ارسلناک الا رحمت للعالمین یار اللہ نے رحمت والا نبی عطا فرمائے عظمت شان والا نبی عطا فرمائے شیر شری دے انداز دے اندر میرے برادر آقا دی تعریف فرما رہیان میرے سونے نبی دی اتنی تعریف ہے ایک رات نہیں کئی راتاں نہیں ساری زندگی گزر ونجے تے حق ادا نہیں ہو سکدا رحمت والے نبی اکرمار چل دے پینا آپ دے نال جانشار وفادار تابدار آپ دے غلام صحابہ بھی نالن جی میں محسوس بھی آتی دے
जिवें जमीन पे कोई पीर मौजूद, इर्द गिर्द मुरीद मौजूद, आसमान ते चंद मौजूद, इर्द गिर्द सितारे मौजूद, इन रहमत वाले नबी अपने याद दे नाल चलदे पन। आपने फरमाया प्यारे अबू बकर, यार सामने देख के कौन लोग हैं? हजरत अबू बकर ने अर्ज कीते, मेरे प्यारे महबूब ये तो यहूदी है ना, इन्हें तो छोटा जिया बच्चा है, बीमार ते लाचार है, जिंदगी दे आखिरी लम्हात ना फौत थीवन वाला है। आपने फरमाया अबू बकर मैं तमाम जाने वास्ते रहमत बन के आया, आ यार पता करें दे हैं। कमली वाले चल दिया यहूदी दे मजमे के अंदर पहुंच गए ना। आपने जिथे बच्चा चार पाई पे लेटा हुआ है, बेहोशी दा आलम है, जिंदगी के आखिरी लम्हात ना, इनका वालिद पेरे वाले पासे कोल बैठ के तौरात खोल के तौरात की तिलावत कर रही है। रोंदा भी बेटे पुत्र जुदा पिया पींदे, अक्की चुआ सुपे निकल देना। रहमत वाले नबी दी निगाह मुबारक उठी है। जमाना ते कुरान पाक दा, लेकिन तौरात की तिलावत कर रही है। हुजूर ने फरमाया या यहूदी हल वजदत सिफती व नाती व इसमी व मखरजी फिहा। ए यहूदिया कहता तौरात के अंदर मेरा जिक्र नहीं पढ़ा। यहूदी ने फौरन इनकार कर दिते, ला अदरी मैं नहीं पढ़ा। इतने तो ये बेहोश बच्चा, लाचार बच्चा, खुश नसीब बच्चा जल्दी नाल उठी बैठे। उठी ते महबूब कज़ब अभी, मेरा अब्बा झूठ भी आ बुलेंदे, मैं ते तौरात के अंदर, इंजील के अंदर, ज़बूर के अंदर, कुरान पाक के अंदर ताड़ा जिक्र ते तेरी जमात के तज़किरे पढ़ी पिया। आपने फरमाया बेटा अगर मेरे चर्चे पढ़ी पई कल मैं नबी दा कलमा क्यों नहीं पढ़दा? बच्चा रो दे महबूब, अगर तुहाडा कलमा पढ़ गिना मेरा अब्बा में को अपना पुत्र कोई ना बने सी। हुजूर ने फरमाया बेटा कलमा पढ़ना तेरा कम, अज कुल बात पे को अपना पुत्र बनावना मैं कमली वाले दा। नारे तकबीर, शाने मोहम्मद मुस्तफ़ा, मकामे मोहम्मद मुस्तफ़ा, कमालाते मोहम्मद मुस्तफ़ा। नारे तकबीर। रहमत वाले नबी ने फरमाया बेटा कलमा पढ़ना तेरा काम, अज कुल बात को अपना पुत्र बनावना मैं कमली वाले दा काम। हजरत मुर्शिद ने कुर्बान बना, अगर अज मेरे भाई मेरे पीरों मुर्शिद पीर रहमतुर रहमान दरखास्ती कई तालिब इल्म सर पे हाथ रखना, आखिर बेटा अज कुल बात तेरी किफालत में करे सा, तू मेरा बच्चा ही मुंह बोला बेटा ही। अल्लाह की कसम दुनिया के सामने फूटा मार के आखी यार मैं कुतुब पीर सही ने अपना पुत्र बनाए। हजारा पीर मुर्शिद वली कुतुब अब्दाल आमना दलाल दी जुत्ती ते कुर्बान करा। रहमत वाले नबी ने तेरे बाल को आके बेटा आज कुल बात तो मेरा पुत्र ही। बच्चे दी जुबान ते जारी थे अद अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु। बच्चे कलमा पढ़े तो बच्चा फौत हो गया। साउंड अला खुदा एक करंट मरंदा पे, जो करंट छोड़े हैदरी साहब दे टाइम मेरी वारी अल्लाह तो को सलामत रखे, अल्लाह खुश रखे। शहादत दी मौत मिले गोली नाल मिले, हुण कित्थां दा नाम अल्लाह तो को सलामत रखे, अल्लाह खुश रखे। रहमत वाले नबी ने फरमाया बेटा आज कुल बात तो मेरा पुत्र ही। बच्चे ने कलमा पढ़े, बच्चा दुनिया तो रुखसत हो गए। माशाअल्लाह मुल्क पाकिस्तान के नवाब खतीब मेरे बिरादर हजरत मौलाना अब्दुल कुदूसी साहब तशरीफ लेना है। जिमें ट्रैफिक पुलिस वाला लाल बत्ती लिखे ना भी टाइम खत्म, लेकिन मेरा टाइम या 15 मिनट बच गए। मेरी आओ हजरत शेख तशरीफ हैदरी साहब वाली ने भाई बची ना वो कुर्सी तो काबू पे बैठा। माशाअल्लाह अल्लाह तो को सलामत रखे। इंशाअल्लाह हजरत दा बयान मैं भी सुनदा, तुम भी सुनना है। रहमत वाले नबी ने जिस वक्त जुमला फरमाया बच्चा कलमा पढ़े फौत हो गए। हदीस मुबारक के अंदर ने हुजूर ने में दुहाई बाजू दराज की अपने सीने मुबारक न लाए। आपने फरमाया मेरे साहबा जल्दी करो, मेरे पुत्र दे गुस्ल का इंतजाम करो।
صحابہ دن پانی دا ٹب بھر کے نہیں ہوں حضور نے فرمایا میرے پیارے صحابہ پانی تو سانسک کو رحمت والا ہاتھ میں نبی پھرے دا صحابہ دن اللہ دی قسم بچے دا چہرہ میں پیا چمک دا جی میں آسمان پہ چوروی دا چندر چمک دے رحمت والے نبی نے غسل کرا دیتے آپ نے فرمایا میرے غلاموں خیال کرائے میرے پتر دا کفن اور اپنے بازار بھی چنا گنا ہے آپ نے اپنی کملی مبارک چاہ دیتی ہے میرے پتر کو کفن بھی میری کملی مبارک نال دو صحابہ دن کملی مبارک بھی پوا دیتی گئی ہے حضور نے جنازے دے وقت اعلان کیتے او میرے غلاموں جائے میرے پتر کو دیکھنے جائے جنتی بچہ دیکھنے آکے میرے پتر دا چہرہ دیکھ لو صحابہ قطار اندر قطار دے دیکھنے نا روندے بھی کھڑے نا حضور نے جنازہ بھی پڑھا دیتے جنازے تو بعد کملی والے نے پوچھے صحابہ قبر تیار ہے جی یا رسول اللہ قبر تیار ہے حضور قبرستان چل رہے ہیں قبر دے اندر اتر گئے نا دوہے بازو مبارک سیدھے فرمانے جلدی کرو میرے صحابہ میرے پتر دی لاش میں جھٹت رکھو میں اپنے حق نالی کو قبر دے اندر سنے دا کونے دے وچ چیخ نکلی ہے ایک صحابی زمین تے ڈھائے گئے دیکھن والے نریٹھے کونے ٹھاون والا اطلاع ملی خلیفہ دوم جانشین رسول گنبد خضرا دا تیسرا مکین سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ حضرت عمر کو پوچھا گئے پیارے عمر تو سا کیوں روتے طرف دے پیو عمر صحیح نے جواب دیتے میرے یارو دیکھو تو صحیح بال کو موت آئیے حضور چہرہ مبارک سامنے آ کلمہ بھی نصیب تھے غسل بھی حضور نے کرائے کفن بھی کملی والے نے رکھے رحمت کائنات نے جنازہ بھی پڑھائے قبر دے اندر حضور نے قدم رکھے اللہ دی قسم قبر نہیں جنت دا باغ بن گئی ہے میرا عقیدہ میرے اکابر دا عقیدہ جیتا حضور ستن یقیناً اے جگہ بھی جنت دا ٹکڑا ہے اللہ تو آپ میں کو گھن جلے مکہ دکھاوے مدینہ دکھاوے حضرت شیخ پچھلے سال یاد رسول حضرت میں کٹھے عمر اتحاس شیخ کملی والد روزے مبارک جان اللہ بہارہ دکھائیں اللہ ولا بھی سارے کو دکھاوے رحمت والے نبی دے روزے مبارک تے جناب بندہ ویندے شیخ باب اسلام کنو بندہ داخل تھی تھے رحمت کائنات دی دربار دے اندر اندے میں اتھا بن کے عالم دین نے میں کڑس ہے انہیں کہ مولانا حضرت درخواست کی اتھا کے باندیانا میں کہ یار کتھا باندیانا انہیں سامنے بلکل حضور دے روزہ مبارک دے سامنے ڈسے انہیں کہ ایک موقع حافظ الحدیث حضرت مولانا عبداللہ درخواستی آئے بیٹھے نا ذات و قطار روندے بیٹھے نا اکی چو آنسو میں نکل دینا صدر ضیاء الحق دا دورہ ضیاء الحق بھی اتھائی مدینہ طیبہ پہنچ گئے ضیاء الحق دے کٹے نال رفاقت دے اندر مولانا عبدالحق کوڑا کھٹک والے بھی آنا ضیاء الحق دی نگاہ اٹھی ہے حضرت درخواستی دی طرف دیکھتے سے درخواستی زارو قطار رو رہی آنا اکی وچو آنسو نکل دے بیانا کملی والے تھے مواجہ شریف دے سامنے بیٹھے نا ضیاء نے فوراں مولانا عبدالحق سے کہا کہ مولانا وہ سامنے دیکھو حضرت درخواستی بیٹھے ہوئے ہیں حضرت سے کہو کہ میرے ساتھ ملاقات کریں میں کچھ باتیں کرنے کے لیے آیا ہوں حضرت مولانا عبدالحق صاحب کہنا حضرت درخواستی کو من کیا کہنے درخواستی دیوانہ تے پروانہ میرے درخواستی نے جواب دیتے مولانا عبدالحق صاحب یہاں میں ضیاء کو ملنے نہیں آیا میں تو یار کو ملنے کے لیے آیا اللہ کملی فاروق علی پوری پرانے دور جو پرانے جامع ہوں گے وہ پہلی کک تے سٹارٹ نہ تھی 13-14 ککاں لگے نہ تے سٹارٹ تھی وہ 12 نعرے مارے کچھ ایک دا زور دا جواب پر ہے پرانے جامع والا اچھی سبحان اللہ تے چلو آگے شیخ دیواری 100 والے نوٹ ہنسا دیواری سبحان اللہ ہی واہ بے سکیو واہ اللہ تو اچھا شیر دعا کروں کو شیر یاد اگلے اچھا ہی سال تو سا ایڈوانس دے چھوڑو اگلے سال میں ناتا سنتا انشاءاللہ اچھی سبحان اللہ ہونا تھا میں رحمت والے نبی کا روزہ مبارک آلا
شیخ میرے ابو بکر صدیق نال ستے ہوئے نا، عمر سائی نال ستے ہوئے نا، رحمت والے نبی جناب اپنے روزہ مبارک دے اندر پردہ فرما گئے تشریف گھن گئے نا، سونے ابو بکر کو جدا تھے ہوئے 2 سال گزرے نا، ابو بکر صدیق سونے نبی دی یاد طرف دا کملی والے دے مواجہ شریف دے سامنے آباندہ رحمت والے نبی دی دربار چروندہ بیٹا سونے ابو بکر 2 سال گزران دے بعد شیخ علامہ راضی نے تفسیر کبیر دے اندر لکھے رحمت والے نبی دا اے یار دلدار آمنہ دلال دے روزے مبارک دے قریب آئے بڑی یاد آئیے حضور دی تے روندہ رہیے یہ روندے ہوئے اکھی نال اپنی بیٹی دے حجرہ مبارک دے اندر اما عائشہ دے حجرے داخل تھے نا داخل تھی دیا ہویا مسند محمد مصطفیٰ کراج کی تینے آمنہ دلال دے گھر پہنچنا حجرہ اما عائشہ دے گھر پہنچنا آواز لیتے اکنے اما عائشہ بیٹی عائشہ اما عائشہ نے لکھے میرا بڑھڑا بابا سیدنا صدیق اکبر آئے کرنا اما عائشہ فوراں آ گئی ہے رجحان والو اللہ دی قسم ابا بھی شان والا بیٹی بھی شان والی ابے دے حق بھی قرآن بولے دھی دے حق بھی قرآن بولے اللہ دا قرآن دے الطیبات للطیبین والطیبون للطیبات اولئک مبرؤون مما یقولون رحمت والے نبی امام الانبیاء دی گھر والی تے تہمت جو لگی ہے اللہ نے آپ صفائی رکھی ہے میرا محبوبہ تو طیب ہے تیری عائشہ طیبہ ہے تو پاک ہے عائشہ پاکیزہ ہے عائشہ بھی شان والی عائشہ دا بابا صدیق بھی شان والا سونے ابو بکر نے آکے بیٹی عائشہ آج میں تیرا بابا آیا تیرے دروازے تے ایک سوال گھن آیا میری بچی میرا سوال کو پورا کر اما عائشہ نے آکے بابا جی حکم فرماؤ کیا سوال ہے اکھی بھی چوانسوں پہ نکل دینا حیامے والی دین پیوں کو روندہ دیتے اما عائشہ دے آنسو نکلنا رو پیا دیئے بابا حکم فرماؤ کیا آکھنا چاہتو سونے ابو بکر نے آکے بیٹی عائشہ حضور کل جدا تے ہوئے 2 سال گزر گنا میں کو موت قریب قریب نظر دیئے بچی عائشہ حضور تی ڈاٹی منہ چاہیے کملی والے دیات ترپیں دیئے میری بیٹی میں تیرے کول آیا آج اجازت چلے جرے انہیں میرے اتر موت ہوئے میں کو آمنہ دلال کٹے سمن دی جگہ چلے اما عائشہ نے آکے میرے بابا تو سا حکم فرمائے میں پورا کریں دیا آدھی بابا اے جگہ تو میں اپنے واسطے رکھی آئی لیکن تری بیٹی اعلان پہ کریں دیا تاکو حضور دے کتے سمیں سا میں جنت البقیہ چلام کرے سا اما عائشہ صدیقہ نے جنا اے جواب دیتے میرے پیارے ابو بکر خوشی نال حجرہ محمد مصطفیٰ کل نکلن خوش تھی گن بیٹی نے اجازت لے دیتی ہے دل دے اندر ادب نے آکے حملہ کیتے ابو بکر کیا جسارت کر رہی تھی دے سامنے تو کتا تے حضور کتا تیرا شان کتا تے کملی والے دا شان کتا آدھے ایڈو ادب نے حملہ کیتے ایڈو عشق نے حملہ کیتے ابو بکر حضور دے کتے سما راحت مل سی سکون مل سی چین تے اطمینان مل سی آدھے سارا دی عشق تے ادب دی لڑائی رہ گئی ہے شام کو ضمیر کا فیصلہ عشق تے ادب دا فیصلہ کر کے آ گیا وطین بیٹی عائشہ اما عائشہ آج تیرا بابا فیصلہ کر رہا جی بابا حکم فرماؤ آپ نے فرمایا بیٹی میں کو موت آوے میں کو غسل دیوائے غسل دیوائے دے بعد پرانے چادر نال کفن دیوائے اما عائشہ دی چیخ نکل گئی ہے کیوں بابا مدینہ دی ریاست والی ہو امیر المومنین ہو نبی دے مسلح دا وارث ہیں کیوں پرانے چادر نال کفن ہو بابا مدینہ وچ نویاں چادراں منگوے سو آپ نے فرمایا بیٹی عائشہ میں کو نویاں چادراں قبر نفانہ جیسنا میری بچی پرانے چادراں دیوائے نویاں کی یتیم تے بیوہ تے مسکین کو دیوائے بیٹی نے اے حکم بھی مانگی دے آپ نے فرمایا بیٹی میرا جنازہ پڑھان دے بعد کملی والے دے روزہ مبارک
مبارک چاہ جلائے دروازہ کھل ونجے حضور دے بغل دفن کرائے نہ کھلے سمجھائے ابو بکری دا کوئی نہ جنت البقیع دے اندر دفن کرائے علامہ راضی نے تفسیر کبیر چ لکھے رحمت والے نبی دی یار دی موت ہوئی ہے ابو بکر صدیق کو غسل دیتا گئے پرانے چادر نال کفن دیتا گئے جنازہ پڑھایا گئے عاشق رسول جنازہ کملی والے دی دربار چاہن میرے نبی دے روزہ مبارک دیا چادیانی نے چادیاں تالانی نے کھولا کونڈانی نے کھولا اللہ دی قسم میرے اکابرہ دن دروازے بھی کھول دے گے نا آواز ہے یوسل الحبیب الى الحبیب حبیب کو حبیب دنال سما دو یار کو یار دنال سما دو اللہ تو کومے کو گھن جلے کملی والے دی دربار دیں بندہ ونجے جو صحیح دیکھے ابو بکر عمر ستے ہوئے کملی والے دا مسلح موجود آپ دا منبر موجود جتا لکھا کرے ما بین بیتی ما بین بیتی ما بین بیتی و منبری روزت من ریاض الجنہ اللہ تے کومے کو نفل پڑھن دی اتا توفیق نصیب فرماوے باب جبرائیل کنو بندہ باہر نکل دے میرے اکابر موجود ہے یار میدہ اللہ نے میرے اکابر کو کتنا شان بخشی ہے حضرت قدوسی صاحب میں ایک مرتبہ کٹھے آسے یا کئی مرتبہ اثر دی نماز تو بعد حضرت بھی کئی ویلے مشروف ہوں گیا میں جو گیا ایک مرتبہ اتو دے پاکستانی علماء نالانا میں گیا سامنے ڈٹی ہے بلند و بالا دیوار میں کہ یار دیوار کڑی جگہ دیئے انہیں کہ مولوی صاحب اے جنت البقیع ہے دروازہ کراس کیتے میں کہ یار اتھا کون ہے پتہ چلے کملی والے دے 10,000 صحابین میں کہ یار پاکستان دے اندر میرے سارے مولوی صحابہ کریں گے کہیں دیا چانا چلیں گے کہیں کو گولیاں دا نشانہ بنا دیتا گئے کہیں کو تختے دار تلٹکا دیتا گئے میرے اکابر شہید ہو گئے یار ذرا نسوت صحیح میرے علماء کو کوئی شان ملی ہے انہیں کہ مولوی صاحب کیری جماعت نال تعلق رکھیں دی میں کہ اہل سنت والجماعت علماء دیوبند نال میرا تعلق ہے انہیں کہ مولوی صاحب بڑا خوش نصیب ہے آج الجنت البقیع انہیں صحابہ دے قدمیں دے اندر 535 دیوبندی علماء ستے ہوئے میں گیا انہیں کہ صحابی رسول دی قبر ہے قدمیں رحمت اللہ کرانوی دیوبندی ستا ہوا ہے اے صحابی رسول دی قبر ہے قدمیں دے اندر قاری فتح محمد پانی پتی اے بھی دیوبندی ستا ہوا ہے میں کہ یار صحابی رسول دی قبر قدمیں دے اندر کون ہے انہیں کہ منظور الحسینی اے بھی دیوبندی ستا ہے اے صحابی رسول دی قبر ہے حضرت شیخ ہونے قریب اللہ جس وقت دعا قبول کرے امیر رضا کمی کئی مرتبہ ہی سٹیتے آئے کتنا خوش نصیب سابقہ زندگی اہل تشہید پلیٹ فارم تے گزری ہے وال اللہ نے توبہ دی توفیق کی ہے میرے توسوی دے آتے بیعت کی ہے آگے توسوی دے قدمیں صحابہ دے نعرے لہناری ہے اللہ نے قبول کیتے پشاور دی دھرتی تو جوان چلے جدہ ایرپورٹ تلتے مکہ مکرمہ ایران دی حالت کے بیت اللہ دا طواف ادا کریں گے ان نال والے ساتھی نے رسے مولانا چیخا نکل گنا رو دعوت ہے آدھاوت لبائک اللہم لبائک لا شریک لک لبائک ان الحمد والنعمت لک والملک رو رو تے دعا مکڑا مگ دے آدھے میرا ربا میرے سب کا گناہ معاف چکر میرا ربا میرے اوپر کرم نوازی چکر توبہ کی تیس اللہ توبہ دا دروازہ بند نہیں کریں گا فل توبہ بھی بیت اللہ روڈا کھڑے سارو قطار عمرہ مکمل کی تیس نکلے علماء کل پوچھو مکہ مکرمہ دی دھرتی تے حرم کنو بندہ باہر نکل دے پہلی کبری دوجی کبری کل آواز دیون والا بس والا آواز دے آؤ بھئی مدینہ طیبہ دی طرف اندھنال والا دے بس سے چلے گئے سارو قطار رو رہی ہے آدھ میرا ربا میں مدینہ دی دھرتی تے ویدا پیاں تیرے محبوب کل معافی منگن واسطے نبی دے جاریں کل معافی منگن واسطے حضور دی دربار چاہے سارو قطار روتے آدھے میرے محبوب تو سامی میں کو معاف کرو تولے نال والے کنمین بھی معاف کرنا ابو بکر عمر بھی معافی
معافی دا اعلان کرنا سارو قطار پیر سی روندا رہیے رو کے جنت البقیت کے آدھے او مولا ماں کرما او ادب والو تصوت صحیح میری اماں عائشہ دی قبر کیتا ہے اماں عائشہ دی قبر تے گئے رو تے آدھے اپنی میں معاف کر سابقہ غلطے دی معافی منگن آیا اللہ دی دربار چ منگی ہے والنبی دی دربار چ آیا ابو بکر و عمر کو معافی منگی ہے صحابہ کو معافی آکھنا منگدا اما تو بھی معاف کر دے وقت اپنی زبان نال کرا دے یقیناً ابو بکر دی بیٹی نے میں کو معاف کیتے اے رو حرم نبوی دے اندر آزان دا وقت ہو گئے نماز کریوں من لگی ہے امیر رضا کنی چلے نماز پڑھیے نماز تو بعد جوان کو موت ہے چالیار مدینہ دی دھرتی تے اللہ دی قسم اللہ قبول کیتے جنت البقیت اتے صحابی رسول قدمے دے اندر امیر رضا کنی نعرے تکبیر شان محمد مصطفیٰ شان صحابہ عظمت اہل بیت علماء حق علماء دیوبند اللہ تعالیٰ کو عمل دی توفیق نصیب فرماوے زندگی رہی تو انشاءاللہ ہوں میں آ گیا پہلے سال انٹری حضرت پکی بیچانا لبا سے چندنا وہ آدھے بھئی اے میں پکی بیچانا آیا بس سے جرہ بچے دے نا پکی وہ آدھے اتھا ہی دی قیمت ہے 50 روپیہ کے دوا خانے دی قیمت ہے 200 روپیہ تو میں بھی ایک پکی دی مشہوری واسطے آیا تساں تو کو اللہ سلامت رکھے میرے برادر پیر طریقت راہبر شریعت صاحبزادہ حضرت مولانا پیر رحمت الرحمن درخواستی صاحب دا شکریہ ادا کرنا دوئینے میں کو محبت نال این سٹیج تے وقت ریتے اللہ انہیں کو آباد و شاد فرماوے